بسم اللہ الرحمن الرحیم۔ پوری دنیا وچ وسدے پنجابی زبان تے ادب نال پیار کرن والے سارے سجناں متراں نوں مسعود صفدر دی طرفوں سلامتی دیاں ڈھیر دعاواں۔ پنجابی اک مزاحیہ غزل دا مطلع اے جی کہ اج میں اک تصویر پرانی ویکھی اے، اج میں اک تصویر پرانی ویکھی اے، اوہ کڈی سوہنی اتر جانی ویکھی اے۔ اج میں اک تصویر پرانی ویکھی اے، کڈی سوہنی اتر جانی ویکھی اے۔ لتوں لولا مجنوں بھیڑا نہیں لگدا، لتوں لولا مجنوں بھیڑا نہیں لگدا، جد دی لیلیٰ اکھوں کانی ویکھی اے۔ لتوں لولا مجنوں بھیڑا نہیں لگدا، جد دی لیلیٰ اکھوں کانی ویکھی اے۔ شعر اے جی کہ اپنا ماموں کانجھن اکا بھل گئے آں، اپنا ماموں کانجھن اکا بھل گئے آں، جد دی تہاڈی پاولیانی ویکھی اے۔ اپنا ماموں کانجھن اکا بھل گئے آں، جد دی تہاڈی پاولیانی ویکھی اے۔ تے گنجی نیپھے، گنجی نیپھے کاٹھ دی کنگھی ویکھی سی، گنجی نیپھے کاٹھ دی کنگھی ویکھی سی، انھی بوجھے سرمے دانی ویکھی اے، انھی بوجھے سرمے دانی ویکھی اے۔ تے ویاہ کراؤنا ایڈا عیب تے کوئی نہیں سی، ویاہ کراؤنا ایڈا عیب تے کوئی نہیں سی، اوہ جنی تیری کتے کھانی ویکھی اے۔ ویاہ کراؤنا ایڈا عیب تے کوئی نہیں سی، جنی تیری کتے کھانی ویکھی اے۔ تے اسی تے سجنا جد وی تیرے گھر آئے، اسی تے سجنا جد وی تیرے گھر آئے، اوہو پانی وچ مدھانی ویکھی اے۔ اسی تے سجنا جد وی تیرے گھر آئے، اوہو پانی وچ مدھانی ویکھی اے۔ تے اج کل پیار دے سارے کھوجی جھڈو نیں، اج کل پیار دے سارے کھوجی جھڈو نیں، بھا مسعود نے ٹوٹل کہانی ویکھی اے۔